بسم اللہ الرحمن الرحیم۔ میرے دوستاں، بزرگاں، بھراواں، میرے طرفوں سب نوں السلام علیکم۔ تہانوں پتہ ہے ماشاءاللہ اج 12 تاریخ ہے جمعے، تے اج پتہ کراں گے، کوشش کراں گے، بولیاں وی کوئی تہانوں سناواں گے کہ کیہڑی کیہڑی چیز دی بولی ہو رہی، نالے تہانوں مختلف چیزاں دے جیہڑے نا ریٹ we پچھاواں گے۔ آلو بخارا ہو گیا، آڑو ہو گیا، کیونکہ امب تاں بہت زیادہ مہنگا وک، کچا بہت مہنگا وک رہیا۔ آلو، جیہڑا ہیگا نا امب کچا بڑا مہنگا وکدا پیا۔ تے انشاءاللہ کوشش کراں گے جیہڑی جیہڑی چیز دی بولی ہے اوہ تہانوں انشاءاللہ سناواں گے۔ حاجی صاحب، انگور کنے دی پیٹی؟ 600 دی۔ واہ۔ تے آلو بخارا دیسی؟ دیسی 1500، 1600۔ تسیں کسے نوں پیسے وی وٹاندے ہو کہ خالی تسیں انٹرویو کردے؟ نہیں، پیسے وی وٹا جائیدے جدوں پیسے۔ مہینہ ہو گیا میں تہانوں ویچدا پیا۔ تے آن کے۔ اچھا، آڑو؟ آڑو 1400 روپے۔ ساریاں چیزاں مہنگیاں ہو گئیاں، امب وی بڑا مہنگا ہو گیا، امب تاں، آڑو وی مہنگا ہو گیا، دوسرا آلو بخارا مہنگا ہو گیا۔ تن ٹائم؟ تن ٹائم ہے جی آلو، آڑو۔ ایہہ تن ڈبے کنے دے؟ ایہہ 1400، 1500۔ 1400، 1500 دے ایہہ ہیگے نیں۔ ویکھو، دوبارہ اک واری فیر جیہڑا نا سودے مہنگے ہو گئے، ٹھیک ہے نا؟ اور 200، 250 روپے دا فرق جیہڑا نا پے گیا ایہناں نوں۔ ایہہ گل پکی ہے۔ جیہڑے سودے ہے نا، دوبارہ مہنگے ہو گئے۔ سنگل تے، ڈبل تے، سارے سودے جنے وی ہن نا، تقریباً اوہ مہنگے ہو چکے نیں۔ تے اگر کہ فی الحال تاں اجے چیزاں جیہڑیاں نا مہنگیاں ہن، اجے سستی کوئی چیز نہیں ہیگی، کیونکہ عید توں بعد جیہڑا نا زیادہ مہنگا کم ہویا، پہلے تے صحیح روٹین دے مطابق چلدا پیا سی۔ ایہہ دانا کھاؤ یار، اوہدا ذائقہ دیکھو کیسا ہے۔ بسم اللہ بابے۔ کنے دے سر؟ آڑو چاچا جی 1150 روپے۔ 1150 روپے۔ تھلے والی تہہ اجے تائیں صحیح ہے۔ اگے ہوئی، اگے ہوئی۔ او بھائی، بے فکر ہو کے رکھ، بے فکر ہو کے آڑوآں رکھ سوہنے۔ ٹینشن والے ہون گے تے ساڈے تہاڈے نہیں۔ حاجی صاحب، ایہہ آلو بخارا دی کنے دی پیٹی؟ ایہہ 1450 روپے ویچ۔ 1450 دی۔ عیدوں پہلے کنے دی وکدی پئی؟ 1100، 1200، 1100، 1200۔ 200-250 دا، یعنی کہ سارے سودا۔ سارے تقریباً۔ تن تہواں جیہڑا اوہ، تن تہواں 800 دا وکدا، ہن اوہ 1100-1200 دا وکدا پیا۔ آڑو۔ وی آڑو وکے نیں۔ آڑو۔ 1400-1500 روپے۔ ایہہ حالات ویکھو نا، منڈی جیہڑی نا تیز ہے۔ اچھا ضائع کردے ہو، بہت اچھا ٹائم ضائع کردے ہو۔ منڈی جیہڑی نا، منڈی تقریباً تیز ہو گئی ہے۔ اج تاں بہت زیادہ ہی تیز ہے۔ دوسرا جیہڑا نا آلو بخارا، آڑو، ایسے طریقے سارے سودے دے جیہڑا ریٹ ہے نا، اوہ تیز ریٹ ہے، سستے نہیں ریٹ ہے۔ ہاں، جیہڑا کچا ہے، ایس ٹائم کچا امب وک رہیا نا، اوہ وی بہت زیادہ تیز ہے۔ اگے انشاءاللہ تہانوں خرمانی والی سائیڈ تے وی جاواں گے، خرمانی دی وی بولی سناواں گے کہ خرمانی دی کی اج روٹین چلدا پیا۔ کوشش کراں گے کہ خرمانی والی سائیڈ تے وی جانے آں، اوہدے وی تہانوں پتہ لگے کہ اوہدے کی ریٹ شیٹ اج دا چلدا پیا۔ ایہدے تاں ہے 4500 روپے دا۔ لو جی، چونسا 4500 دی پیٹی ہے۔ تے سندھڑی؟ سندھڑی 3200 روپے۔ واہ، 3200 روپے دی۔ کیا بات ہے۔ سندھڑی تے چونسے دا بڑا ریٹ ہے، بہت زیادہ ریٹ ہے۔ 3000 روپیہ پایا میں۔ اللہ اکبر، ہیں؟ ایہہ والی 2000۔ نہیں، کچا اج بہت مہنگا وکدا پیا۔ میں وی جیہڑا نا پتہ کیتا سی کچے the rate. ماشاءاللہ جی، ایہہ اجے اڈا لگنا ہے، کیونکہ اڈے the time میرے خیال نال 9، 9:30 وجے دا جیہڑا ٹائم ہوندا، ٹھیک ہے نا؟ تے ایہہ اجے کچا وی ہے، پکا وی پیا ہے، کیونکہ کچا پکا آ رہیا ہے۔ لیکن ریٹ پچھنے آں، ریٹ بہت ہے ایس ٹائم جیہڑا نا کچے دا ہی بہت ریٹ ہے۔ اج تاں ہر بندہ کرلا رہیا کہ ہر سودا جیہڑا نا، حالانکہ اج جمعہ ہے، لوگ واپس آئے نیں تے انشاءاللہ اسی پچھنے آں کہ سر جی ریٹ کیا۔ السلام علیکم سر۔ وعلیکم السلام۔ سر، کی حال ہے؟ شکر اللہ۔ ٹھیک ہے سر، یہ کیوں امب مہنگا ہو گیا؟ کی وجہ ہو گئی ہے؟ سر، فصل کم ہے، بہت کم ہے، اس کی وجہ سے۔ پہلے تقریباً ایک پودے میں نا تقریباً 100 دانہ ہوتا تھا، اب 30-40 رہ گئے ہیں، اس کی وجہ سے زیادہ مہنگا ہو گیا۔ سر، ایس ٹائم جیہڑا سب سے ٹاپ پہ ہے آم، سب پہ، پوری منڈی میں ٹاپ۔ دسہری کچا کنے دا سر؟ دسہری کچا 2200، 2300، 2400 کی پیٹی ہے، 10 کلو کی۔ تے جی سر، ایہہ پکا کے جس بندے نے پکانا ہے، اس بندے نے محنت کرنی۔ تے جیہڑی ہیگی 2800، 3000 دی جیہڑی ہیگی، اوہ ہیگا۔ بڑی پیٹی ہے۔ ہاں جی۔ یہ چھوٹی پیٹی۔ نہیں، نہیں، اوہ سندھڑی۔ سندھڑی بکتی ہے 2000، 2100، 2200 روپے کی۔ سر، اوہ پکان گے، اوہناں آخر مصالحہ لانا، سارا کجھ لا کے تے کی ریٹ پے جائے گا؟ ایہہ اوہناں نوں تقریباً 2800 دی پے جائے گی۔ 2800، 2700، 2800۔ اوہ وی قسمت نال دانہ وچ کوئی دو خراب نکل گئے تے بس۔ ہاں جی۔ ہور سر جی ٹھیک ہو؟ شکر۔ اڈا کی ٹائم سر لگدا اے؟ 10 بجے۔ دکان نمبر؟ 40۔ 40 نمبر دکان۔ 10 بجے؟ 10 بجے تے اڈا شروع ہوئے گا۔ اوکے۔ ہور سر؟ 10 بجے سر۔ 100 روپیہ خرچہ خالی۔ اج ایہہ وی میرے خیال ایہہ وی مہنگا ہو گیا کم۔ اوہی، اوہی ادھر۔ ایہہ کنے کنے دا کاٹن؟ ایہہ 1350۔ 1350، کتے 1100، 1150 دا 1300 دا ہو گیا۔ ایہہ حالات اے، کیونکہ جیہڑے کہ نا، ایہنے جی جیہڑے ٹیکس لگے نا، ٹیکساں دی وجہ توں جیہڑا اے نا، سودے مہنگے ہو گئے۔ اج جیہڑا وکدا سی نا 1000، 1100 دا، 1000، 1100 دا، اوہ اج 13، 13، 14، 1400 تک گیا پیا کاٹن۔ ایہہ حالات ہیگا منڈی دا، کیونکہ منڈی بہت اکے واری یکدم تیز ہوئی اے۔ کل تے اج چ بڑا فرق پیا اے، 250، 250، 200، 200، 250، 250، 300، 300۔ دیکھو جی، اگے انگور اے ماشاءاللہ۔ چھوٹے بھائی، کنے دا انگور؟ 850 دا۔ 5 کلو ہو جاندا اے؟ 4.5، 4 کلو جیہڑا امب ہیگا نا، 800 روپے دا۔ لیکن فیر وی ایہہ اللہ دا شکر ادا کرو کہ ایہہ پنجاب دا اے، پنجاب دا وارے چ پے جاندا اے۔ جیہڑا دوروں آوے گا نا، دوروں، ماشاءاللہ، کیا بات اے۔ لالا جی، پنج کنے دی اے؟ لالا جی، یہ ملے گی آپ کو 1500 کا۔ 1500 دا، کیا بات اے یار، شاہکاری اے، زبردستی اے۔ ایہہ دیکھو، آڑو دا تسی ریٹ سنو گے تے تسی حیران ہو جاؤ گے کہ آڑو the rate کی اے یار۔ اج آڑو the rate بہت اے، جیہڑا 800 والا اے، اوہ 1100 دا اے، 1000، 1200 دا اے، ایتھے جا رہے۔ اینا ریٹ یعنی کہ ودھیا ہویا اے۔ ایہہ 1100، 1200 دا آلو بخارا، اوہدا وی ریٹ ودھیا ہویا اے۔ بہت برانڈڈ اے۔ ہاں جی یار، برانڈ تاں ہے نا چھوٹے بھائی، ریٹ بڑے ودھے ہوئے۔ ہاں، ریٹ ودھے ہوئے۔ ریٹ جیہڑا نا اج زیادہ ای کجھ تیز ہوئے ہوئے۔ ماشاءاللہ، ویہندے جاؤ، کیونکہ ہن چیری دا سیزن، چیری چیری ہو جائے گی، تہانوں پتہ لگدا واقعی چیری چیری۔ ایہہ لو کڈی آلو بخارے دی چیری۔ اور سر کی حال اے؟ لالا، ایہہ کدی سپیشل لیاندی چیری؟ ہاں جی، ہاں جی۔ میں کہنا ایڈا تاں چنگا آلو بخارا ہوندا اے۔ کنے دے پنج ہن؟ ایہہ سر 1200، 1400، 1500۔ 1200، 1400، 1500۔ اچھا، سودیاں دے ریٹ اج بڑے ہو گئے۔ ہاں جی۔ کل نالوں تیز ہن سودے، بہت زیادہ تیز ہن۔ تیز ہے جی، اج گھٹ آئی ہے چیری۔ تاں واسطے۔ اور ٹھیک ہے۔ دیکھو جی، ہر بندے دا اپنا اپنا ویو ہے، دسن دا طریقہ کار ہے، ایہہ کیوں مہنگے ہوئے نیں، کیوں سستے ہوئے نیں۔ ایہہ ہر بندے نوں اپنی اپنی چیز دا پتہ ہے یار، اس وجہ توں سستی ہوئی ہے یا اس وجہ توں مہنگی۔ اس ٹائم سر 700 روپے جیہڑا ہے نا منڈی ریٹ پے رہیا ہے لیچی دا، کیونکہ لیچی ہے وی بڑی ودھیا، کھان دے حق دی جیہڑی ہے نا لیچی، اوہدا ریٹ جی۔ دیکھو، ریٹ وی اسی نالوں نال پچھدے جاندے، نال مال وی تہانوں دکھاونا ہوندا کہ ہر قسم دا مال ہوندا، ہولا وی مال ہوندا، بھارا وی مال ہوندا، فیر اوہدا وی ریٹ اسی پچھنا ہوندا وی کی ریٹ ہے تہانوں۔ اجے انشاءاللہ تھوڑی ودھے گی، تھوڑا جیہا ہور دو دناں نوں ہور انشاءاللہ ودھ جائے گی لیچی، زیادہ آ جائے گی، فیر ایہدا کجھ ریٹ کمی ہوئے گا، ورنہ نہیں تاں بڑی تیز ہی رہے گی اس طریقے دا۔ نہیں یار، بہت مہنگی۔ جیہڑی چنگی سی 1300، 1400۔ ایہہ وی 4، 5 کلو دی۔ ایہہ ہی وکدی ہے، چنگی تے 650، 750، 850، 950، 1050، 11، 11.5، 12، 12.5، 1300، 1250۔ لیکن جیہڑی چنگی چیز ہے نا، اوہدے تے گاہک ٹکدا نہیں ہے، دس ہی لینا چاہندا۔ ہیں؟ عوام اکے واری جیہڑا نا پنڈاں نوں آئی ہے نا، تے تاں اکے واری سودے مہنگے وی ہوئے۔ ماشاءاللہ اج بڑی عوام آئی ہے، بہت زبردست۔ ویکھو تسی پورا سین ویکھو کہ اک واری عوام ہی آئی ہے واپس، اک واری واپس آئی ہے۔ ڈاکٹر صاحب، چونسا کی ریٹ جے؟ چونسا 2200 دا۔ ایہہ تھوڑا جیہا ہلکا ہے، ٹھیک ہے نا، جیہڑا اچھا ہے نا، اوہ بہت مہنگا ہے۔ تے جیہڑا سندھڑی؟ ایہدے ماشاءاللہ ویکھا کچے امب، کچا امب اونج بہت آیا کچا امب، لیکن مہنگا بہت ہے۔ کچا امب مہنگا جے بڑا ہے، اوہدی وجہ توں جیہڑا نا لوک جیہڑے نا گسا رہے، ہور سودے لے جاندے نیں۔ ویکھو چار چفیرے امب، اوہناں سیمپل صرف لا کے سیمپل رکھے ہوئے، اجے کجھ کچا پکا۔ امب the rate جیہڑا نا ایس ٹائم بہت، امب the rate وی بڑا ہویا ہویا۔ چنگا امب جیہڑا نا، چنگا امب۔ چنگے امب ہو گئے 4500۔ ہائے، کیا بات ہے! ایہو ہی گل، سچی گل ایہہ ہے۔ جیہڑے چنگے امب ہے نا، چنگے امب دا بڑا ریٹ ہیگا۔ تے جیہڑا عام، ہاں جی، کچا بہت، پکا سستا۔ کچا بہت مہنگا ہو گیا، ایہہ گل حقیقت ہے۔ دیکھو جی، اصل چیز ہن شروع ہوئی ہے، ٹھیک ہے نا؟ پہلے تاں فیر اوہو جہیاں چیزاں آندیاں، لیکن ہن جیویں جیویں ایہہ کالی ہوندی جا رہی نا، ایہدا مزہ وی آندا کھان دا۔ لیکن ساڈی کوشش ہوندی کہ ہر سودے دا جیہڑا نا ریٹ، ہاں، جیہڑا انور لٹور امب ہے نا، اوہدا بہت ریٹ ہے، 5500، 6000، 5500، 6000، ایہہ انور لٹور دا ریٹ۔ ماشاءاللہ جی، ہن اسی آ گئے چیری والی سائیڈ تے، کیونکہ اکے واری جیہڑا نا رش ہو گیا، ٹھیک ہے، کیونکہ جدوں اک واری سودا رک جاندا ہے نا، فیر تھوڑا جیہا آہستہ آہستہ ہو جاندا ہے۔ سر، سودے بڑے مہنگے ہو گئے نیں۔ اج زیادہ ہی تیز ہے۔ میں کہہ رہیا اوپر ہویا سر، میری گل سنو۔ اج اوپر ہویا، کل اسی 400 وی ویچی، 350 وی ویچی، اج اسی 600 روپے ویچ رہے ہاں۔ اج آڑو ویکھیا جی؟ ہاں جی۔ 800 آڑو the rate, اج 1100، 1200 آڑو the rate, 1200، 1300، 1400 تک ریٹ ہے آڑو دا۔ کیسی گل ہے؟ امب تسی ویکھو جا کے، امب the rate کی ہے؟ 4500، 4200۔ جیہڑی نا امپورٹ ایکسپورٹ والی جیہڑی کوالٹی، اوہ ریٹ ہے۔ اس بعد امب 2000 دا، 1500 دا، 700 روپے دی۔ سر، اوہ لٹر پٹر رہنا، اوہ تاں تسی وی نہیں ویکھو گے۔ جیہڑی اچھی کوالٹی the rate ہونا ہی ہونا ہے۔ ریٹ ہونا ہی ہونا ہے، گل بالکل تہاڈی صحیح گل ہے۔ ایہہ ماشاءاللہ ساری کچے امب دی بولی لگی ہے اجے، لیکن سانوں اجے اگے جان دی اجازت نہیں ہیگی۔ تے انشاءاللہ جدوں سانوں اجازت ملے گی نا، اودوں انشاءاللہ اسی جاواں گے۔ لیکن ایہہ ساری کچے امب دی بولی شروع ہوئی ہے، ہن بولیاں شروع ہوئیاں۔ دیکھو جی، اج جیہڑا نا، یا تاں عوام اکے واری واپس آئی ہے، گھراں نوں آئی ہے، گھروں واپس آئی ہے، تاں واسطے سودے مہنگے ہو گئے نیں کہ لوکاں دا اکے واری جیہڑا نا ایدھر رجحان ہو گیا، تاں واسطے وی سودیاں دا فرق پے سکدا ہے۔ تے کجھ جیہڑا ہے نا، سنیا بھئی آہ ٹیکس ٹوکس دی وجہ توں جیہڑا ہے نا، تاں وی سودے جیہڑے نا مہنگے ہو رہے نیں۔ گرمی اج بہت شدید، بہت گرمی ہے، انتہا دی گرمی ہے۔ 8.5، 8.5، 8.5، 40، 60، 80، 80 روپے، 7 روپے، 7 روپے، 20 روپے، 40 روپے، 60 روپے، 80 روپے، 7، 80 روپے، 8 روپے، 8 روپے، 20 روپے، 8، 20 روپے، 8، 20، 1، 20، 2 جی، 8، 40 ادھر کر، 8، 40، 60، 8، 60، 80، 880، 80 روپے، 880 1، 880 2، لے رودی دے۔ ماشاءاللہ جی، مال جیہڑا ہے نا، اصل مال جیہڑا ہے، مال جیہڑا ہے نا، اصل مال the rate جیہڑا ہے نا، اوہ چنگے مال the rate ہے۔ جیہڑا ہولا ہے نا، ہولا تاں 500، 600، 500، 600 دا وکدا پیا۔ لیکن جیہڑا چنگا مال ہے نا، چنگے مال the rate S time 900، 1000، 900، 1000، ایہہ ریٹ چلدا پیا آڑو دا۔ لیکن ایہدے وی بخارا وی مہنگا ہو گیا سر۔ کنے دا؟ 2100، 2000 آخری۔ تن ڈبے۔ تن ڈبے، 1900 دے موڑنے پئے گا۔ بقایا ہور پرا گھٹ۔ سر جی، ایہدی وجہ کی ہویا؟ اج آڑو وی مہنگا ہویا ہے۔ بس دن ہو جائے گا نا فیر، آخری چند رات، چند رات ہر چیز مہنگی کر دیں۔ ہاں۔ آڑو سستا ہویا ہے۔ اک پاکستانی عوام ہے روزے مہنگا ہے۔ آڑو جیہڑا یعنی تن ٹائم چنگا ہے نا ستھرا، اج اوہ 1000 دا وکدا پیا، پہلے 700، 800 دا وکدا۔ 1400، 1300 دے وچ۔ ہاں، تے جیہڑا نارمل اے، اوہ تاں 500 دا وکدا پیا، 600۔ ایہہ بھائی پاکستان دی روز ایہہ چیزاں۔ او بھائی، عوام زیادہ اے، پھل کم اے۔ جی بالکل، ایہہ گل تہاڈی گل۔ دیکھو حاجی صاحب، میں گل کرن لگیا سی، اوہ گائی۔